کہ میری تقریر بلے بلے واسطے نہ ہوندی ہے تے نہ میں کدی کیتی ہے کہ میری بلے بلے ہوئے. جیڑی بلے بلے میرے رب نے کرانی ہے ہو جانی ہے. میرا مقصد ہوتا ہے کہ تبلیغ ہو جائے. کسی ایک نوجوان دی زندگی بدل گئی تو میں سمجھاں گا میری تقریر دی قیمت ادا ہو. ایک جرم جو معاشرے ہو رہا ہے، ہر گھر الا ماشاءاللہ کو سینکڑا چ ایک کی خوش نصیب گھر ہوئے گا جس گھر وچ ماں باپ دی عزت کیتی جاندی ہوئے گی. وگرنہ اج بھی یہ جہالت دا نتیجہ ہے. وگرنہ اگر دین دا علم ہوندا تے کدی بیٹا اپنے ماں باپ دے اگے نہ بولدا. اے دین تو دوری دا نتیجہ ہے. کہ مولانا علامہ عبد الغفار صاحب جیسے عظیم لوگاں تو دوری، علماء تو دوری اور فکر دین والے لوگاں تو دوری دا نتیجہ ہے کہ اج بیٹے نو پتہ ہی نہیں کہ ماں باپ دا مقام کی. یہ میرے نبی دی آمد دا صدقہ ہی کہ انہیں تینوں ماں پیو دا مقام دے. اے میرے سرکار دے غلاموں بلکہ ماں باپ دی عظمتوں میں کی بیان کرو. میرے سرکار نے فرمایا ہما جنتوں کا و ناروں کا، اے تیرے واسطے جنت بھی نے تے دوزخ بھی نے. نسل انسانیت تے عورت نو عزت میرے آقا نے بخشی ہے. حضور دا پاکیزہ دربار ہے. ایک عورت روندی حضور دی بارگاہ وچ آئی، سر ننگا ہے، ہاتھ سر تے رکھے نے. آقا فرما دینے روئی کیوں ہے؟ عرض کر دی آقا میں حاتم تائی دی بیٹیاں، میرے پیو نے کئی بیٹیاں دے سر کجے نے لیکن میرے سر نو کجن والا کوئی نہیں ہے. میرے سرکار نے مزمل دی چادر اتار کے او دے سر تے پوائی ہے. صحابہ کہندے نے آقا لجپال آئے تے کافر دی بیٹی ہے تو اینو چادر پوا دیتی ہے. میرا آقا فرماندا ہے او چپ ہو جاؤ، یہی میں دنیا نو دسنا چاہنا وا کہ بیٹی بیٹی ہوندی ہے بھاویں مومن دی ہوئے بھاویں کافر دی ہو. خدا دی عزت دی قسم ہے اے سبق اگر مسلماناں نو یاد ہوندا کدی اج معاشرے چ بے حیائی تینو نظر نہ آندی. اج میرے ملک دے حکمراناں نو یا تے سبق کسے نے پڑھایا نہیں ہے یا انہاں ظالماں دے دل وچوں ایمان نکل گیا ہے. اگر انہاں نو کسے نے سبق پڑھایا ہوندا یا انہاں دے سینے وچ ایمان ہوندا کدی مشرف جیسا کمینہ اپنی قوم دی بیٹی عافیہ صدیقی دا سودا کر کے اپنے پیٹ دا جہنم نہ بھردا، اپنی قبر نو کالی نہ کردا. میں کہنا تے کمینہ ہے. اس تو وڈا کمینہ میرے ملک دا صدر زرداری ہے او جنوں اپنی بیٹیاں تے پیاریاں نے، او جنوں اپنی دھیاں دی عزت تے پیاری ہے. او تے پریزیڈنٹ ہاؤس دے اندر محفوظ نے. کدی انہیں سوچیا ہے کہ غیراں دے قبضے چ رون والی ڈاکٹر عافیہ صدیقی جیسی بیٹی انہاں مسلماناں دیاں غیرت بھریاں گلاں دا انتظار کرتی پئی ہے، کسے جرت والے فیصلے دا انتظار کرتی پئی ہے کہ کوئی ملک والا حکمران، کوئی ایمان دی حرارت رکھن والا کوئی میرے واسطے بھی آواز اٹھائے. میں کہنا اج کوئی صدر دی بیٹی نو اٹھا کے لے جائے، میں پوچھاں گا صدر صاحب جدو بیٹی گھر وچ نہیں ہوندی، جدو دھی غیراں دے قبضے چ ہوندی ہے اودوں پیو ماں واسطے پانی بھی زہر بن جاندا ہے، اودوں لقمہ کھانا بھی زہر دے مترادف نظر آندا ہے. میرے تے ناراض ہو جاندے نے پیپل پارٹی والے. اے ویکھو جی یہ صدر دے خلاف بولدا ہے، اے جی وزیر اعظم دے خلاف بولدا ہے. میں کہنا رب دی عزت دی قسم ہے میں نہیں بولاں گا خلاف. میری کیڑی ہوندے نال زمین تے جائیداد دی لڑائی ہے. میں کی جاننا وا کہ صدر کون ہے. میں اتنا کہنا چاہنا وا میں اون دی عزت کراں گا، اون دی شان منبر تے بیٹھ کے بیان کراں گا، لیکن شرط اتنی ہے کہ ایک واری ابو بکر جیسا صادق تے بن کے آئے، عمر جیسا عدل تے لے کے آئے، عثمان جیسا حیا تے لے کے آئے، علی جیسی بہادری تے لے کے آئے، حسین جیسی غیرت تے لے کے آئے. جس بندے دے اندر صداقت تے عدل تے حیا تے بہادری تے غیرت نہ ہوئے میرے دوستو دنیا تے انہوں اپنا آقا من سکتی ہے، لیکن فاروق الحسن انہوں اپنی جتی دی نوک تے بھی بٹھانا پسند نہیں کرتا. اس واسطے کہ میں نو رزق نہ تے زرداری دیندا ہے نہ یوسف رضا گیلانی دیندا ہے. میرے رزق دا وارث میرا اللہ ہے. رزق دیون والا ہوئے تے ونڈن والا میرا مصطفیٰ ہے.
بڑے بڑے لوگوں نے روکیا ماریا جائے گا. میں کہنا اتنا یاد رکھو کہ میں مر جاواں فکر نہیں ہے، لیکن کدی اس انسان دی میں عزت نہیں کر سکدا. دکھ لگدا ہے یار کہ میرے ملک دا وزیر اعظم پیر بھی ہوئے تے سید بھی ہوئے، مگر قوم دی بیٹی دی غیرت نہ ہوئے. 10 واری اوندے دروازے تو ہو کے اس مظلوم بیٹی دی ماں تے بہن لوٹ جائے، لیکن اس منافق انسان نو کدی رحم نہ آوے اوندے روون تے آنسو. میرے ملک دا وزیر خارجہ غوث بہاؤالدین زکریا ملتانی دی گدی دا وارث ہوئے قبلہ، اتنی بڑی گدی دا وارث ہو کے قوم دی غیرتوں دے وچ نہ ہوئے، ملت دی غیرت تے قوم دی بیٹی دی غیرت نہ ہوئے. میں کی آکھاں او غزالی سماج جیسے عظیم باپ دا بیٹا ہوئے، وزیر مذہبی امور ہوئے، لیکن قوم دی بیٹی دی عزت دی آواز نہ اٹھائے. میں کیڑے منہ نال جا کے اوندا ہاتھ چوما. میرے ملک دے اندر وفاقی وزیر سمسام بخاری کرم والا شریف دی گدی دا وارث ہوئے، لیکن قوم دی بیٹی واسطے آواز نہ اٹھائے. میں کیا کھا کہ کوئی عزت والا ہے، خدا دی قسم ہے میں کسے تو لے کے نہیں کھاندا. میں عزتوں دی کراں گا جڑا میرے آقا دے دین دا تحفظ کرے گا. اگر وہ گلہار شریف دا آستانہ ہوئے گا جڑا ہر قسم دے بادشاہ تے وزیر تے منسٹر تے دولت دی لالچ تو پاکیزہ تے بربرتر تے منزہ بن کے بیٹھ کے میرے آقا تے دین دا درد سکھائے گا، خدا دی قسم ہے چاہے میرا سلسلہ بیعت نہ ہوئے میں انہوں سلام پیش کراں گا. میں انہوں سلام پیش کراں گا ہر اس پیر نو جڑا میرے آقا دے دین دا محافظ ہے. وگرنہ 4 پرچے میرے تے ہوئے نے صرف صدر دے خلاف بولن تے مینوں کوئی دکھ نہیں ہے. میں وہ اپنے سٹیج تے بیٹھے علماء نو بھی آکھنا چاہنا وا او میرے ملت دے نوجوانو، او میرے مسلک دے غیور علماء، تہاڈا فرض بندا ہے کہ حق نو حق آکھو، باطل نو باطل آکھو. کوئی فرق نہیں پیندا، کوئی روزی دا مالک کوئی سیاستدان نہیں ہے. روزیاں دا وارث میرا اللہ ہے، روزیاں دیون والا ہوئے. تے یاد رکھو جنہاں نے ہمیشہ عدل دا ساتھ دیتا ہے، اصولاں تے سودے بازی نہیں کیتی، دنیا نے یاد بھی انہاں نو رکھیا ہے. یہ سبق مینوں احمد ابن حنبل دے گیا ہے کہ جس انسان نو اون دے بہترین تے اعلیٰ تے سچے عقیدے دے جرم وچ جدوں مار دتا گیا ہے، انج ماریا گیا ہے جویں شاید کسے نو ماریا نہ گیا ہوئے. میرے دوستو آخری مناظرہ جناب احمد ابن حنبل دا ہو رہا سی. احمد ابن حنبل دا مد مقابل جڑا بادشاہ دا ٹاؤٹ ملا سی، ٹکڑیاں تے پلن والا بابر آوان دی طرح کمینہ مولوی، ایسا جڑا روپیاں دے اوتے وک جاون والا او تخت تے بیٹھا ہے. ایک میرے نبی دے دین دا محافظ دربار دے وچ بیٹھا ہے. ایسا مناظرہ دنیا نے نہیں دیکھا. ایک مناظر نو پکھے جھلے جا رہے نے منبر تے، ایک دے قمیض اتار کے اونوں کمر تے کوڑے مارے جا رہے نے. احمد ابن حنبل دے جسم دے خون دے قطرے دربار دے اندر گردے پین، جسم دے خون دے ذرے تے جسم دے حصے دربار دے اندر بکھردے نظر آ رہے ہیں. اچانک میرے دوستو دنیا نے دیکھے آئے احمد ابن حنبل کوہ گراں بن کے بیٹھا ہے. اس ظالم جلاد نے ایک کوڑا آپ دے سر تے مارے آئے. احمد ابن حنبل دے متھے وچوں خون دا فوارہ نکلے آئے. احمد ابن حنبل میں بے ہوش ہو کے زمین تے گرے نے. بادشاہ دے ملا نو ترس آیا، تخت تھلے اتر کے احمد ابن حنبل دی داڑھی پکڑدا ہے، داڑھی پکڑ کے ہمیں اونچا کر کے کہندا ہے احمد ابن حنبل ایک واری کہہ دے بادشاہ سچا ہے، میں تینوں بادشاہ دے غضب تو بچا لواں گا، لیکن میرے ملت دے علماء صدقے جاواں احمد ابن حنبل دی استقامت تو. اس احمد ابن حنبل ایسی حالت ادھا ہوش تے ادھی بے ہوشی ہے، ادھیاں اکھاں میں کھلیاں نے. اون دے جملے دا جواب احمد ابن حنبل نے دیتا ہے او مینوں کی دنیا دیاں لالچاں دینا ہے، تو مینوں بادشاہ دے غضب تو کی بچائے گا؟ آ میرے اللہ دے قرآن دا منن والا بن جا، میں تینوں رب دے غضب تو بچا لواں گا. میرے لجپال تے کریم آقا دے غلاموں، اے میرے سرکار دے غلاموں، مینوں میرے ملت دے علماء نے، مینوں میرے اکابر نے سکھایا ہے کدی حق دا درس دینا بند نہیں کرنا، کدی روزی تے دنیا دی لالچ دے اندر آ کے کدی اپنے اصولاں دا سودا نہیں کرنا. اس واسطے تے میرا اعلیٰ حضرت فرما گیا کہ کروں مدح اہل دول رضا
پڑے اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے کریم کا، میرا دین پارا نہ نہیں کروں مدح اہل دول رضا۔ او میرے سرکار دے غلامو، مینوں میرے اکابر نے درس دیتا ہے، ہمیشہ یاد رکھو جان اکو واری آئی ہے تے موت بھی اکو واری آنی ہے، لیکن انج غیرت دی زندگی جی کے جا، قیامت دے دن کم از کم حسین دے جھنڈے تھلے کھڑے ہون جوگا تے بن جائے۔ میرے آقا دے غلامو، بس تقریر ہو چلی تمام۔ میرے سرکار دی ختم نبوت دے منکر تیرے اس علاقے دے اندر بڑی تیزی نال اپنا زہر پھیلاندے پینے، میرے ملت دے علماء دا فرض بندا ہے ختم نبوت واسطے اپنی قوم نو تیار کرو۔ او سرکار دے غلاموں، جس قوم دے وچوں اپنے نبی دی محبت تے اون دی ختم نبوت دے اس جذبے دا بھی جنازہ نکل جائے، اس قوم دے ایمان دا کی کیتا جا سکتا؟ حکمران و جاہل جنہوں ختم نبوت دے عقیدے دا پتہ ہی نہیں ہے۔ مولانا شاہ احمد نورانی رحمت اللہ تعالی علیہ تو بھٹو نے پوچھا سی، حضرت جی کیوں اگر کہندے نے انہاں دا نبی ہے تانوں کی تکلیف؟ تو مولانا شاہ احمد نورانی دا بڑا خوبصورت جملہ سی، انہوں نے کہا میں کچھ نہیں کہتا، آپ اتنا بتا دے اگر آپ کی موجودگی میں کوئی انسان آ کے کہے کہ بھئی ذوالفقار علی بھٹو بھی ہے وزیر اعظم اور میں بھی وزیر اعظم ہوں تو آپ کا کیا خیال؟ بھٹو نے کہا جی یقیناً وہ پاگل ہوئے گا یا باغی ہوئے گا۔ مولانا شاہ احمد نورانی نے کہا بس جیڑا فیصلہ تو اپنے بارے چ کیتا ہے میں یہی چاہنا کہ یہی فیصلہ ذرا اون دے بارے چ بھی کر دے جڑا میرے نبی دی ختم نبوت دا انکار کرتا۔ حضور دے ہوندیاں جڑا بندہ نبوت دا دعویٰ کرے یقینی طور تے یا وہ پاگل ہے یا وہ باغی ہے۔ جڑا میرے نبی دی نبوت دا باغی ہے کدی وہ دھرتی تے زندہ رہن دے قابل نہیں۔ انشاءاللہ العزیز گوئی دے میدان دے اندر لبیک یا رسول اللہ بسلسلہ تحفظ ختم نبوت 6 جون 2010 نو منعقد ہو رہی ہے اور انجمن جانباز ختم نبوت دے زیر اہتمام ہو رہی ہے، جنہ سارا خرچہ انشاءاللہ فقیر برداشت کرے گا تے علامہ عبدالغفور توانی صاحب برداشت کرے گا۔ تواڈے تو کسے چیز دے چندے منگن واسطے نہیں آیا، اتنا کہنا میرے نبی دے نام دے اوتے ساری زندگی دے سکھ تانوں رب نے دتے نے، وعدہ کر دے ہو کیا ایک دن دے کم کاج چھوڑ کے سارے سمیٹ کے 6 جون نو گوئی دے میدان وچ حضور دی ختم نبوت واسطے نکلو گے انشاءاللہ۔ ATI دے غیور مسلماناں تے مینوں یقیناً امید ہے اور تسی سارے سرکار دے دیوانے ہو، میرے سرکار دی محبت دے اندر جذبے واسطے ایک سفید داڑھی یا نوجوانی کوئی قید نہیں ہے۔ حضور دی غلامی دے اندر جناب مقداد جیسے بوڑھے بھی نظر آئے، جڑا 80 سال دا بوڑھا بھی ہے لیکن پھر بھی سرکار دے نام تے مر مٹن نو پسند پیا کردا۔ وعدہ کر دے ہو آؤ گے 6 جون نو انشاءاللہ۔ اللہ تانوں خوش رکھے، اللہ تانوں عزت دے، اس تو زیادہ تانوں وقار دے۔ اپنے ملت دے علماء دے اگے گزارش کراں گا کہ میں چلا جاواں گا، تسی میرے تو زیادہ کم کرنا ہے، تسی میرے تو زیادہ کم کر سکتے ہو کہ ایک قوم صرف مینوں 1 گھنٹہ سنے گی، لیکن تسی ہمیشہ اپنی خوبصورت بولی نال انہاں دے عقیدے دا تحفظ کر سکتے ہو، انہاں نو ختم نبوت دے عقیدے دے تحفظ واسطے تیار کر سکتے ہو۔ ختم نبوت دے عقیدے دے تحفظ کتنا ضروری ہے، کتنا ان دی اہمیت ہے۔ رسالہ ہے نوائے اہل سنت، ان دے اندر میں باقاعدہ طور تے رسالہ لکھیا ہے، اپنا مقالہ جنہاں ایک حصہ میں ان دے اندر نقل کیتا ہے انشاءاللہ العزیز، مکمل کتاب کی شکل دے اندر جب چھپ کے آئے گا انشاءاللہ وہ بھی تواڈے سامنے ہوئے گا۔ ختم نبوت ہمارا بنیادی عقیدہ ہے اور اس کی حفاظت ہمارا فرض ہے۔ اس عنوان دے اوتے ان دے اندر میں اپنا مضمون لکھے آئے، سارے احباب پڑھو گے انشاءاللہ ایمان تازہ ہوئے گا کہ تانوں پتہ چلے گا کہ ختم نبوت دا معنی تے مفہوم کی ہے۔ میرے سرکار نے فرمایا نا خاتم النبیین ولا نبی آبادی، میں آخری نبی ہوں، میرے تو بعد کوئی نبی آ نہیں سکدا۔ حضور نے فرمایا سی میرے تو بعد 3 دجال آن گے جڑے آ کے دنیا دے اوتے نبوت دا جھوٹا دعویٰ کرن گے، مگر میرے امتی ہو یاد رکھیا جے وہ سارے جھوٹے ہون گے، تہاڈا نبی سچا ہے تے میں آخری نبی ہوں۔
اندا ہدیہ صرف میں 20 روپے رکھے آئے اس واسطے کہ تیرے تک پیغام پہنچ جائے. اے نوجوان بچے موجود نے, انہاں تو اگر کسی نے حاصل کرنا ہوئے پنڈال دے اندر کھڑے ہون گے تے انہاں تو تسی وصول کر سکتے ہو. انہاں مقصد کوئی کاروبار نہیں ہے, انہاں مقصد صرف پیغام دینا ہے کہ بچے بچے نو گھر گھر دے اندر حضور دی ختم نبوت دے عقیدے دا تحفظ ہوئے. تے حضور نے فرمایا 30 دجال آن گے تے نبوت دا جھوٹا دعویٰ کرن گے مگر وہ جھوٹے ہون گے. انہاں 30 دجالاں دے مائیں دے وچ نام بھی لکھے نے, کیڑے کیڑے سن چ انہاں نے نبوت دے جھوٹے دعوے